کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ السلام علیکم۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین۔ جنیا آمنہ نے کڈا لال سونا، جنیا آمنہ نے ایڈا لال سونا، پتر جاگ وچ انج کسے مائی دا نہیں، پیتا شیر حلیمہ دا تے حلم ہویا، مرتبہ جاگ وچ انج کسے دائی دا نہیں، شیمہ لوریاں دے محبتہ تھی، پیار ڈھٹھا انج بین رضائی دا نہیں، میں تے مکی ویر تے مار مکی، پیار ایمیں دا کسے نو سکے پائی دا نہیں، اینو ویخ کلے جڑے ٹھنڈ پہ جائے، پامے جمعہ اے میری مائی دا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ مالک دی توفیق نال مسجد محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر اللہ پاک نے کٹھیاں بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ میرے فاضل بھائی محترم حافظ محمد اقبال صاحب اور اینا دی مکمل جماعت والیاں میری طرف مبارک ہے۔ اللہ پاک نے اے توانو توفیق دیتی
اللہ دا گھر بن گئے. ویسے مینوں بڑی پریشانی ہوندی ہے اس بات تے, کئی لوگ پتہ ہی کیا نے بھی انہاں مسجداں دی کی لوڑ ہے, تے میں پوچھنا بھی انہاں سکولاں دی کی لوڑ ہے. لوگ جو ایک ایک پنڈ تے 20 سکول بنان ڈے نے, تے جے مسجد دے نال مسجد بندی او دا کی نقصان ہے. حالانکہ جنیاں مسجداں بہتیاں ہون گیاں نا, فائدہ ہوئے گا, نمازی بہتے ہون گے, اوتھے انشاءاللہ الرحمن مجاہد تیار ہون گے. اے دعا کرو اللہ مسجداں نو آباد فرمائے. مسجد بن گئی, اللہ مسجد نو آباد رکھے. جنہ دوستان نے اے مسجد دی جگہ وقف کیتی ہے, جنہ دوستان نے بنیاداں واسطے اور مکمل مسجد بنن تک وہ دور محنت کیتی ہے, اللہ سارے دی محنت اپنی بارگاہ اندر قبول فرمائے اور اس مسجد میں اللہ قیامت تک آباد فرمائے. یہ تے تو انہوں پتہ ہے نا, مسجد آباد کرنیاں بھی بڑیاں اوکھیاں جے. مسجد آباد ہوندیاں نے امام نال خطیب نال. اللہ اس مسجد دے امام تے خطیب دی عمر وچ برکت فرمائے. یار جے مولوی جو مسجد وچ نہ ہوئے تے تیری مسجد کی میں آباد ہو سکتی ہے. اللہ علماء کرام دیاں زندگیاں وچ برکت فرمائے. ماشاءاللہ میرے سجے پاسے میرے فاضل پائی بزرگ عالم دین مولانا امین شہین صاحب, اللہ انہاں دی عمر وچ برکت فرمائے. ویرو جیڑی بات دسنی چاہنا, اللہ پاک نے نا اپنے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مکے اندر پیدا کیتا. ویکھو کڈی قسمت والی وہ زمین ہے جس ہر زمین تے آمنہ دلال پیدا ہوئے. نبی پاک نے 40 سالاں تو بعد نبوت دا اعلان کیتا. مکے آلیاں نے بڑی محالفت کیتی, ایتھوں تک نبی پاک دے قتل کرن دے منصوبے بن گئے. نبی پاک دی عمر ہوگی 53 سال تے اللہ کریم فرما دے سونے آپ ہون مکے نہیں رہنا, ہون مدینے چلے جاؤ. اے مکے دے کافر تو آڑے خون دے پیاسے ہو گئے. تے اللہ کریم نے نا اے بات آپ کہہ دیتی کیونکہ مکے آلے نے ایک میٹنگ طے کیتی ہے اور میٹنگ دا عنوان کیے. اللہ دا قرآن کہہ رہے ہیں کوئی آندہ ہے اینو مار دیو, کوئی آندہ ہے کمرے بند کر دیو, کوئی آندہ ہے جناب اینو تیز سواری تے بٹھا کے جنگلانو نسا دیو. اللہ کریم فرما دے سونے آپ جیدے نال میں ہوا او دا کوئی وال بھی ونگا نہیں کر سکتا. اور قرآن نے کہا تھا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لَيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. اللہ کریم فرمان دے رہے یہ آپس وچ میٹنگ آتا ہے کر رہے نے. کوئی آندہ ہے قتل کر دیو, کوئی آندہ ہے تے سواری تے بٹھا کے جنگلانو نسا دیو. سارے بول کے آندے نے کملے ہو گئے جے. اے دی زبان بیتے مٹھاسی ہے نہیں, جتھو لنگ دا جائے گا رنگ لاندہ ہی جائے گا. اللہ اکبر. اللہ تے آندھے نے کمرے ہی بند کر دیو. آہے دے کمرے ہی بند کرو گے اے دے ہواری کاٹ کے لے جان گے. ابو جال بولے اب, بھائی ایمان بولے اب, آندھے انہوں قتل ہی کر دیو, جڑ تو گالی مکا دیو. اللہ قریب فرما دے سونے اب آج دی رات مکے نہیں رہنا, مدینے ٹر جانے. دوپہر دا ویلا ہے, ابو بکر صدیق دے گھر نبی کریم جا رہے نے. تے کسے دسن والے دسیا ابو بکر آج تیرے بوئے تے سارے جہان دی رحمت آ رہی. سبحان اللہ. ابو بکر صدیق باہر نکلے. اے دی آواز تھوڑی کھولو, تسی اندر دی آواز بند کی تھی, میں سویرے پروگرام کرنا ہے. اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ باہر نکلے. ابو بکر صدیق کہندے نے سونیا محبوبہ تسی مینوں کہنا سی میں آ جاندا. آپ فرماندے نے ابو بکر میں کدوں آیا, مینوں اللہ نے کلے آئے. اللہ فرماندے نے ابو بکر نال سلام کر لو, گل بات طے ہو گئی. اللہ اکبر. تے ابو بکر کہندے نے سونے میں تانوں کلیاں نوں نہیں جان دینا. آپ فرماندے
دے نے ابو بکر کلیاں کدوں جانا ہے اللہ نے حکم فرما دیتا ہے ابو بکر نو بھی نال ہی لے کے جانا ہے ساری گل بات طے ہو گئی اللہ اکبر رات دا ویلا ہے میرے نبی فرماندے نے میرے علی نو بلاؤ حضرت علی رضی اللہ تعالی آ گئے علی جی کہندے نے جی سونے آپ میرے واسطے کی حکم ہے آپ فرماندے نے علی بیٹا آج دی رات میرے بسترے تے تو سونا ہے تے آ لوگاں دیاں مانتا نے صبح ویلے لوگاں دے حوالے کر دیں لوگ اے نہ کہن جان لگیاں ساڑیاں امانتاں بھی نال ہی لے گیا ہے اے لوگاں دی امانتاں فلانے دی امانت فلانے دی امانت آپ علیہ السلام نے ادھی قرآن دا ویلا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم باہر نکلن لگے تے کافر تلوارہ لے کے نا انج دیواراں دا اے نبی پاک دے گھر دا گہراؤ کر کے کھڑے نے آپ دیاں نظراں پئیاں آقا فرماندے نے اللہ آتے سارے چودھری مکے دے تلوارہ لے کے کھڑے ہونے میں کیویں باہر نکلا اللہ فرماندے نے سونے آپ تسی میرا قرآن پڑھنا شروع کر دیو قرآن پڑھو اللہ جی کتھوں قرآن پڑھا فرمایا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین میرے نبی قرآن پڑھ رہے ہیں تے بابا جی آندے نے ایتاں یاسین دیاں پڑھیاں پیارے نے مٹی دی مٹھ چکی نبی سہارے نے کافران وال سٹی مٹی انے ہو گئے سارے نے کر دے گئے سنے اتھوں حمد قدیر دی چوک وسیندی ڈٹھی جگان دے پیر دی اللہ کریم فرماندے نے سونے آپ دے دو قدمہ دے درمیان چوں مٹی چوکے آپ دے سر دے پچھلے پاسوں تسی سڑ دے ہو مٹی سٹنا تو اڈا کام میں اینا سارے انو انیا کر دینا میرا کام میں آقا علیہ السلام کو ہی باہر نکلے سامنے ابو بکر صدیق دی مارکیٹ ہے اگے ابو بکر صدیق کھڑے نے اللہ دے نبی اینڈ کول گینا سامنے بیت اللہ نظر آ گیا میں صدقے جاواں میرے نبی نے 53 سال کعبۃ اللہ دے سائے تھلے گزارے سن آج جدو نبی بیت اللہ نو چھڑ کے چلے آئے نا اکھاں چانسو آ گئے آدھے نے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چوکلیاں اللہ ایتھوں آج رزق دیاں ٹیریاں کرساں پھر میں زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی آپ فرماندے نے چاہندا سی دل میرا ایتھے پڑھدا نمازاں میں چاہندا سی دل میرا ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں ہو چنگے خمیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی آقا فرماندے نے بیت اللہ میرا جی کردا سی میں تے نمازاں پڑھا نالے لوگاں نو باز کراں اللہ اکبر اللہ میرے مصطفیٰ روئی جا رہے نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جلدی نال نبی پاک دے آنسو صاف کیتے صدیق اکبر کہندے نے سونے آپ جلدی کرو نا رات دا اندھیرا ہے تے دشمن بڑا مکارے کوئی چال ہی نہ چل دے وے چلو نا جلدی کرو چلیے میرے نبی ٹور پہندے نے اللہ اکبر اللہ ٹور دے اگانوں نے ویندے پشانوں نے بیت اللہ وال تکی جا رہے نے میرے مصطفیٰ اللہ دے محبوب راہ جاندے آپ غارے سور تے رات دے ویلے چڑھائی چڑھن لگے نا آمنہ دلال ابو بکر صدیق آمدے نے سونیا محبوبہ تسی میرے کندیاں تے بونا میں تانو غار دے بوئے گے پچا دیواں ابو بکر نے میرے مصطفیٰ نو کندیاں تے بٹھایا غار دے بوئے
اگے پہنچا دیتا تے صدیق اکبر کہندے نے سونے نبی آپ ایویں لگدا ہے غار بڑی پرانی ہے تسی ایتھے کھڑے ہو میں ذرا غار دی صفائی کر لواں اللہ اکبر اللہ ابو بکر صدیق اندر گئے صفائی کیتی آپ دی چادر نو پھاڑ کے ساریاں سوراخاں بند کر دتیاں ایک سوراخ باقی رہ گئی اتے اڈی رکھ دتی نا اللہ دے نبی نو آواز لا دیتی سونیا محبوبہ اندر تشریف لے آؤ میرے مصطفیٰ اندر چلے گئے رات دا سفر کیتا سینا اللہ اکبر اللہ ابو بکر کہندے نے سونیا میری گود ہے تسی اپنا سر رکھو تے آرام کر لو میں تواڈا پہرے دار ہاں میں صدقے جاواں ابو بکر تیری قسمت تو ایک رانے اتے اللہ دی کوئی خاص ہی رحمت ہے جدو مکے دی آخری رات ہے تے گود ابو بکر دیے سر میرے مصطفیٰ دے جدو نبی پاک دی زندگی دی آخری رات ہے گود ایسا دیے تے سر میرے محمد دائے صلی اللہ علیہ وسلم اس قرآن اتے اللہ دیاں خاصی رحمتانے نا میرے نبی سو گئے اللہ اکبر ابو بکر صدیق پہرے دار نے اور کوٹھے والے ہو گلتے آنا سنے آجے نا ابو بکر نے دعاواں کیتیاں اللہ نے پوریاں کر دیتیاں صدیق اکبر کہندے نے اللہ سونے بیٹی ابو بکر دی ہوئے بیوی محمد دی ہوئے صلی اللہ علیہ وسلم مال تیرا دیتا ہوئے ابو بکر دا مال ہوئے ہاتھ آمنہ دے لال دے ہون تے تیرے رستے وچ خرچی کر دے جان اللہ سونے آپ چہرہ مدینے والے دا ہوئے تے اکھاں میریاں ہون تک دائی رما اکاں بھی نہ تے تھکاں بھی نہ یا اللہ کوئی ہو جا موقع بنا اکھاں میریاں ہون چہرہ مدینے والے آمنہ دے لال دا ہوئے راج راج کے تکلا کیونکہ چہرے دے کیا کہنے اور نبی پاک دے صحابی کو پوچھ لیے چہرہ کڈا سونا ہے آندے نے سمرا دے بیٹے جابر بیان سنایا سی 14ویں دی رات چن جو بن وچ آیا سی اور تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاننی آندے نے تک تک دوم وال کیتا میں موازنا آخر اس گل دا کیتا میں سنامنا میرا چان تیتھوں ودیا ہو گئی پہچاننی پر میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی صحابی کہندہ اپنے میں پیر دا جد ویکھیا جمالے فوراً میرے دل وچ آگیا خیالے میرے چنوں ملیے چنا تینو چاننی پر میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی دعا کرو اللہ خواب چی نبی پاک دی زیارت اللہ کروا دے لوگ دھیان دینا بھی بھابی تے نبی پاک دی شان ہی نہیں بیان کر دے میں آنا جنہی اسی کرنے کو کر سکتا ہی نہیں آج سن لو دھیان لگ میرے مصطفیٰ دا سر مبارک ابو بکر دی گودے ادھر سپ نے ڈانگ مارنا شروع کر دیتا تے ابو بکر رو رہنے اکھاں دے آنسو مدینے والے دے چہرے تے ڈگ پہ گال تے قسمت دی ہے نا اور کوئی روے او دیاں اکھاں دے آنسو جناب پاکستان دی سرزمین تے ڈگن کسے دے رون دے آنسو سعودی عرب دی زمین تے ڈگن میں صدقے جامعہ ابو بکر تیرے رون تو تیریاں اکھاں دے آنسو ڈگن 1.25 لاکھ نبیاں دے سردار دے چہرے تے ڈگن سبحان اللہ سبحان آقا بیدار ہوئے ابو بکر کیوں رو رہے ہیں سونے بیکھو ساپ ڈانگ مارن دے ہیں اللہ دے نبی فرما دے نے سپا دا کام میں ڈانگ مارنا پریشان نہیں ہونا تو آپ دی اڈی نیڑے کر تیرا پیر لاب لائے گا میرا اللہ شفاواں عطا فرما دے بے گا اللہ نے اس لاب وچ برکت یہ نہیں رکھی ہے اور اے لاب اگر علی دیاں اکھاں دکھن میرے مصطفیٰ دا لاب علی دیاں اکھاں تے لگ جائے اکھاں دا درد ختم ہو جائے ابو بکر صدیق دی اڈی تے لگے اور سپاں دے زہر مک جان جے میں انج کہہ دیا تے شک نہیں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا لب کوڑے خوہ وچ ڈگ پہ اللہ کوڑے خوہ مٹھے فرما دے سبحان اللہ سبحان اللہ آقا سالے لب لایا دردی ختم ہو گیا
ते मक्के दे काफर भी खोज करते करते ना पिछे टुर गए। अब कई बंदे पिछा को नहीं छड्डदे। क्यों हाफिज जी तुसीं भी तो माशाअल्लाह हिजरत करके आए बैठे जे ना। अल्लाह पाक तुहानूं सलामत रखे। अल्लाह अकबर। अल्लाह इन्हां सलाम सरदार साहब अंदर तशरीफ लाओ, तुहानूं भी अल्लाह पाक सेहत देवे। अल्लाह पाक तुहाडे कारोबार च बरकत फरमाए। सरदार जफर साहब इन्हां दी भी मेहनत है, दीगर जमाती रुफाका दी भी मेहनत है भाई। अल्लाह जिंदे कोलों काम ले लवे ये तो ओहदी मर्जी है। चलो जी अल्लाह वहाँ को उन्होंने खुश रखे, सलामत रखे। ये मस्जिद नूं अल्लाह क़यामत तक आबाद फरमाए। यार यकीन मानो कितना दिल खुश हो रहा है। अज तो तकरीबन कोई 1.5 महीना पिछे ना मैं इत्थे हाफिज इकबाल साहब नूं मिलिया ते नामो निशान भी मस्जिद दा नहीं सी ते अज अलहमदुलिल्लाह बहारां लगियां ने। अल्लाह क़यामत तक इवें बहारां लाई रखे। सुभान अल्लाह। खुश नसीब ने वो लोग जिन्हां दे पैसे अल्लाह दे घर च खर्च हो गए ने और कई लोगों के पैसे बीमारियां ते लग जाते हैं, हस्पतालों च लग जाते हैं, केसां ते लग जाते हैं, शराबां ते लग जाते हैं। और खुश नसीब हो तुहानूं मुबारक होए तुहाडे पैसे भी लगे ने ते अल्लाह दे घर ते लगे ने। किड्डियां किस्मतां वाले मुकद्दरां वाले जे तुस काफर भी खोज करते करते पिछे चले गए। गार दे बूहे दे ना इंज सामने जाके खड़े हो गए, निम निम के वेंदे पैने आंदे ने लगदा है दोवें अंदर अबू बकर ते ओदा पीर दोवें ऐस गार विच बड़े ने। अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नज़र पै गई, काफरां दे पैर नज़र आए। अबू बकर आंदे ने सोनिया वेखो हाँ ओ पिछे आए खड़े गार दे बूहे के आए खड़े। आका फरमाते ने यार अबू बकर परेशान होने की लोड़ नहीं, असी 2 नहीं असी 3। एक अबू बकर एक ओदा पीर नाल है, तीसरा साडा अल्लाह भी साडे नाल है। परेशान होने की केड़ी लोड़ है। सिद्दीक अकबर रजी अल्लाह तआला बार बार आंदे ने सोने महबूबा ओ काफर आए खड़े ने। आप फरमाते ने यार अबू बकर परेशान होने की लोड़ नहीं, साडा अल्लाह साडे नाल है। ते अल्लाह करीम फरमाते ने महबूबा आप वेख साड़ियां कुदरतां आंदे ने अल्लाह बचावन दा हुण ढंग बनाया है। गार दे बूए किकर झाड़ उगाया है, कबूतरां दे जोड़े ताई आर्डर फरमाया है। आलना बनाओ खातर मेरे बशीर दी, झोक वसेंदी डिटी जगां दे पीर दी। ते वाला तेरियां हिकमतां आंदे ने मकड़ी नू हुक्म दिता तन देवी जाला तू 3 दिन आप ताई फौजी बना ले तू। नबी मेरे दाए थे रहना रखवाला तू, जात ना अंदर जावे किसे भी शरीर दी, झोक वसेंदी डिठी जगां दे पीर दी। मेरे मुस्तफा 3 दिन रह गार दे बूए अगों काफर वेख के वापस मुड़ पै आंदे जे अंदर जाना जाले टुट जाना सी। अल्लाह अकबर मालूम हुंदा अंदर नहीं गए, इथों वापस काफर वापस चले गए ना। 3 दिन तो बाद नबी पाक अबू बकर सिद्दीक गार विचों बाहर निकले ते होया कि आंदे ने 3 दिन बाद सोने गार नू छोड़िया। कहने वाला जाला नाल हत्थां दे तोड़िया, कबूतरां नू हुक्म दिता उड़ जा जोड़िया। हरम विच हमद करो रब्बे कदीर दी, झोक वसेंदी डिठी जगां दे पीर दी। अल्लाह ने कबूतरां कोलों नबी पाक की खिदमत करवाई, मकड़ी कोलों खिदमत करवाई। असी खुश नसीब हाँ जिस अल्लाह ने सानू महबूब दा उम्मती बना छड़े है। सुबहान अल्लाह। सुबह इंज गार चो बाहर निकले मदीने दी राह टुर पे। अल्लाह मैनू तुहानू भी मदीने लै जाए। उच्ची आमीन कहो या अल्लाह जरा हौली आमीन आखे उनकी जुत्ती चुकी जाए या उन्होंने मौत आए मर जाए मदीने जाके। अल्लाह सारा नू मदीने मौत नसीब फरमाए। आ सुन लो आप मदीने नू जा रहे ने अबू बकर सिद्दीक नाल ने जांदे राह जांदे मेरे मुस्तफा नू भुख लग गई। आप फरमांदे ने अबू बकर कोई खाने का इंतजाम करना।
सिद्दीक अकबर दी नजर पई, सामने एक खैमा नजर आ रहा है। अबू बकर सिद्दीक कहन लगे, सोने महबूबा तुसी इत्थे खड़े हो, मैं पता लेना। अंदर जाके वेखे एक माई, बुढ़ी माई बैठी है। सिद्दीक अकबर कहंदे ने अस्सलाम वालेकुम, मां जी कुछ खाण नू है कि नहीं? माई आंदी हुण ते साडे घर खाण नू कुछ नहीं, बकरियां दुध देण वालियां चरन गईयां ने, मेरा खामद चराण लग्या है ते आ एक लिसी जी बकरी है। कई साल लोगों ने इन्हें छिट भी दुध दी नहीं दिती। अगर यही दुध देंदी होया ते तुहानू दुध ही पिया देवां। ते नबी पाक भी टुरदे टुरदे पिछे चले गए। आका फरमा दे अबू बकर माई नू कह आ जी लिसी जी बकरी बन के बैठी है ना घर, एदी इजाजत दे दे, इजाजत चुमन की इजाजत दे दे, तेरा पीर हाथ लाएगा, मेरा अल्लाह दुध अता फरमाएगा। माई नू कह इजाजत। ते माई ने जदों नबी पाक दे चेहरे वाल वेख्या, माई वेंदी रह गई। एडा सोहना चेहरा अज तक वेख्या ही नहीं सी। ते कहन लगी एडे सोहने चेहरे वाले नू मैं इनकार कर सकती नहीं, जे चोमनी जे बकरी दे चोलो। कायनात दे सरदार नबी ने ना थापड़ी लाई ते थले बह के बकरी ने चोण लगे। अजे थापड़ी लाई है, बकरी दुधो दुध हो गई। ऐ पीरे भाबियां दा ते कितों व्याज दा पीर, ना बकरी लभ्या ना पीर ही लभ्या। अल्लाह अकबर अल्लाह। बकरी नू थापड़ा लाया ते नबी पाक दे हथ दी बरकत अल्लाह जानदा जे उस बकरी ने 18 साल दुध दिता। 18 साल। कायनात सरदार नबी फरमाते ने माई तुम ही पी, अबू बकर तुम ही पी। बाद में मेरे मुस्तफा ने भी रज के पीता ते सारे घर के बर्तन भी भरे गए। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। बकरी ने दुध दिता, मुसाफरा ने पीता, पी के अगे टुर गए। जदों महबूब पैगंबर अलैहिस्सलाम ते अबू बकर अगे चले गए ना, शाम पई, ये माई दा खामद आया ते अजे घरों बाहर ओ परले किनारे ते अजे महल्ले परले महल्ले फिरन दिया ते खुशबूवां आंदियां पईयां ने, बड़ियां खुशबूवां आ रही हैं। कदी वेंदा बड़ी खुशबू साढ़े महल्ले चो अज ते आ रही, गल खैर होवे सही। जदों घर आया ना ते बीवी नूं आंदा खैरियत ते हैगी है, लगदा जिवें कोई वड्डी हस्ती साढ़े घरों गेड़ा मार के गई है। ते पता नहीं क्या है, आंदा हुंदा है मालूम मर्द कामल कोई आया है, हुंदा है मालूम मर्द कामल कोई आया है, रौनक ते बरकत साडा निवेड़ा सुहाया है, माई ने दिन दा सारा हाल सुनाया है, जाता सवारी लंघ गई जग्गा दे पीर दी ते फौरन आंदा जानी बद किस्मत होते नबी गफारी सी, जानी बद किस्मत होता नबी गफारी सी, जिस दी खातर नी मैं थे उम्र गुजारी सी, रोक लैनी तू आंदी सोनी असवारी सी, करदा ज़ियारत नी मैं बदरे मुनीर दी, झोक वसेंदी डिठी जग्गा दे पीर दी। माई गल्लां सुनावन लग पई, आंदी एक पहले आया बड़ा सोहना ते जेड़ा बाद आया सी ना वो ते सोहणियां दा भी सोहना सी। सुभान उहदे ते हुसन दे क्या कहने, मैं वेंदी रह गई। एडा सोहना ते मैं अज तक वेख्या ही नहीं, एडे सोहने मुसाफिर अज तक मैं वेखे ही नहीं। अल्लाह अकबर अल्लाह। आका इस्लाम मदीने नूं जा रहे ने, आका इस्लाम मदीने नूं जा रहे ने ते मदीने वालियां नूं खबरां मिल गईयां कि मदीने दी सरजमीन ते आमना दा लाल आ रहा है और मदीने दा ताजदार आ रहा है, सारी कायनात दे सरदार आ रहे ने, मदीने वाले नूं चा चढ़े हुए ने। ते मेरे महबूब पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम चलदे मदीने 4-5 किलोमीटर बाहर जिथे मस्जिदे कुबा है उथे जाके डेरा डालिया। मेरे महबूब पैगंबर ने सब तो पहले मस्जिद की बुनियाद रखी। जेड़ी मैं गल दसनी चाहना, जेड़ा मस्जिद की बुनियाद रखे उन्हें नबी की सुन्नत ते अमल किया। सुभान अल्लाह सुभान अल्लाह।
आका अलैहिस्सलाम ने जाके मस्जिद कुबा दी बुनियाद रखी। कोठे वाले हो आका अलैहिस्सलाम ने 7 रातां 7 दिन उथे नमाज़ां पढ़ियां। अल्लाह अकबर। मदीने दे कई लोग आका अलैहिस्सलाम दी ज़ियारत करने वास्ते जा रहे ने, मेरे मुस्तफा दा चेहरा पाक तकन वास्ते जा रहे ने। 7 दिनों तो बाद मेरे आका डाची ते बह गए, आका मदीने नू जा रहे ने। मैं सदके जावां, सारे मदीने वालियां नू चा चढ़े हुए ने। सारा मदीना बाहर, सारे मदीने वाले इस्तकबाल वास्ते बाहर निकले। ते पता ही क्या ने, कोई आदा सोने साढ़े घर चलो, कोई आदा महबूबा साड़ी कोठी संभाल लो, कोई आदा कायनात दे सरदार नबी साड़ा चुबारा संभाल लो। चंद बंदे आ गए, कायनात दे सरदार नबी दी सवारी दी मुहार फड़ ली। सोने असी तेरे नानके लगने आ, असी आमना दे भरा तेरे मामे लगने आ, साढ़े घर चल। आका फरमाते ने मेरी सवारी दी मुहार छड़ दियो, ये अल्लाह दे हुक्म दी पाबंद है, जिथे अल्लाह दा हुक्म होया आपे ही बह जाएगी। तुसी परे हो जाओ, ये तो अल्लाह दे हुक्म दी पाबंद है। हुण सवारी ने इंज सारे मदीने चक्कर ला रही, ते मदीने में एक गरीब जा बंदा अबू अयूब अंसारी रजी अल्लाह तआला अन्हु, उन्हें दरवाज़ा बंद किया ते घर बह गया। ते बीवी पता ही आती, अबू अयूब अंसारी दे घर वाली आखन लगी मैनू लगता है तेनू नबी दे आमन दा चाह कोई नहीं। सारे लोग मदीने में भजे फिरते हैं, सोने साढ़े घर चलो, कोई आदा साढ़े घर चलो, तो तू बाहर ही नहीं निकलिया। ते अबू अयूब अंसारी रो पिया। पता क्या आंदा एवें मैनू परेशान ना कर, मेरे घरी ते आटा डंगदा नहीं, मैं की पेश करा। सरदार चौधरी मक्के दे जागीरदार बड़ा कुछ पेश कर रहे ने, पर मैं देखना चाहना भला फैसले जमीन ते हुंदे ने कि अर्शे अजीम ते हुंदे ने। जे नबी नू गरीबां नाल प्यार है, साडे तो वड्डा मदीने में गरीब कोई नहीं। जे नबी नू अमीरां नाल प्यार है, साडी गल नहीं बननी। ते अबू अयूब अंसारी पता कहंदे ने, ज़र होवे तां जोर लगावां, मेरे को पैसे होने तो मैं भी लैके जावा। ज़र होवे तां जोर लगावा, नी शौकत शान बहावा, घर दा हाल सब मुअल्लम तैनू, नी मैं क्यों कर वक्त लगावा। जे उथे है ज़र मंजूरी, फिर असानू कोई नहीं ढोई, जे शाम मिसकीना ते दिल राजी, फिर साडे बाज नहीं कोई। जे गरीबां वालों गल बनी ते नबी पास साडे घर आउणगे। जे अमीरां नाल नबी नू प्यार है, फिर नबी साडे घर नहीं किसी अमीर दे घर जाणगे। मैं तो घर बैठा वेखांगा अल्लाह दी तकसीम। सारी मदीने दे सारे बाजार च इंज डाची फिरन डी, सारे मदीने वाले पिछे पिछे पता नहीं डाची कित्थे बह गई। ते प्यार किन्ना है मदीने वाले नू, चाह किन्ने चाह हुंदा है ना। आ मसीत वाले नू चाह है ना भी साडे महल्ले मसीत बन गई। जाओ सरदार साहब, ए महल्ले वाले नू चाह है, बाबियां नू चाह है, बच्चों नू चाह है, माइयां नू भी चाह है। पहले वक्तां च ना, वैसे मैं तो छोटे होंदे वेख्या भी माइयां जुमे वाले दिन ना मस्जिदां दी सफाई कर दियां। मस्जिद वे पुत्र मैं मसीदे झाड़ू फेर दिया, मौलवी साहब पुत्र मैं लैटरिन साफ कर दिया। ये अमल कोई मामूली नहीं। नबी पाक दे मस्जिद दी ना, मस्जिद नबी दी खातमा फौत हो गई, माई झाड़ू फेरन वाली फौत हो गई। बाद में एक रवायत अंदर लिखा लड़का फौत हो गया झाड़ू फेरन वाला, एक रवायत अंदर लिखा औरत सी वो झाड़ू फेरन वाली फौत हो गई। सहाबा ने मैं हकीर ही समझ के ना भी झाड़ू फेरन वाली है ना, उनका रात ही जनाजा की पढ़ाया, उन्होंने दफना दिता। मेरे नबी ने ना 2-3 दिन वेख्या वो माई नज़र नहीं आन डई जी मस्जिद झाड़ू फेरदी। सहाबा कहने लगे सोने वो फौत हो गई सी, असी फिर आप ही जनाजा पढ़ाता, उन्होंने दफना दिता। मेरे आका फरमाते ने मैनू ओदी कबर ते लैके चलो, मैनू ओदी कबर ते लैके चलो। एक रवायत अंदर लिखा नबी पाक ने सफा बनवाइया तो उत्ते खो के जनाजा पढ़ाया। आका अलैहिस्सलाम ने उस माई दा जनाजा पढ़िया और जनाजा पढ़ा के ओदे वास्ते दुआवां कीतियां। एक रवायत अंदर लिखा आका अलैहिस्सलाम ने उत्ते खड़े होकर दुआ की। बरकैब झाड़ू फेरन वाले दा मुकाम बड़ा एक किस्मत वाले जेडे मसीतां झाड़ू फेरते हैं। कई बंदे भाई क्या ने
मौलवी किसी ते झाड़ू नहीं फेरिया। अच्छा तू ये दस भी तेरे हत्थां दी मेहंदी लैंदी तू आप झाड़ू फेर लै। ते कई ने एक मौलवी साहब तुसीं वेखो मसीते ही रहिंदे जे तू टैंकी भी नहीं भर सके, कदी तू भी आन के बटन छड़ दिया कर। एवें उलमा दे प्रैशर पावन का जोर पाया ही ते कई बंदे बुढ़ी नाल लड़ पैण, घर वाले लड़ पैण, वो आदमी चल खैर है ये तेरे वाला गुस्सा मैं मौलवी ते चल काटना। अल्लाह अकबर अल्लाह ये ते लोगों के हाल ने ना। दुआ करो अल्लाह उलमाए कराम की कदर दी तौफीक दे। जेड़ा उलमा दा गुस्ताख है ना अल्लाह जानदे जे वो जिन्नी देर तक जलील नहीं होंदा उन्नी देर तक मर नहीं सकता। जिन्नी देर तक जलील नहीं होएगा मरेगा नहीं। साढ़े तो वैसे हम ट्रेंड बन गया है ना, इंग्लिश ये भी कहते हैं ना, एक मुहावरा बन गया भी जो मौलवी को 10 साल हो गए और कड्डो पर तो कई बंदे पता क्या ने आप चंगा मौलवी लियावना हूँ जबरील फारग तुम ओनू लैओ वेला ही है ना, उन्हें कहना कोई वही लैके आनी। वो नबियां वाला सिलसिला खत्म हो चुका है, नहीं गुनाह करता तो जबरील ही नहीं करता। दुआ करो अल्लाह उलमाए कराम दी कदर दी तौफीक नसीब फरमाए, अल्लाह उलमाए कराम नाल प्यार नसीब फरमाए। मैं कदी कदी कहना भी उलमा नूं पता जान के की कहंदे ऐ मौलाना साहब 1000 रुपया मस्जिद है, तो कदी इवें भी किसी आख्या मौलवी साहब 1000 रुपया तुहाडा है। अच्छा मस्जिद की तू खिदमत करना है तो जो मस्जिद के अंदर खिदमत करने वाला वो खिदमत नहीं करता। और कदे आपदे आलमे दीन दा सूट लैके आ, जुत्ती लैके आ, टोपी लैके आ, तस्बीह लैके आ, ओहदे वास्ते खुशबू लैके आ। अल्लाह जानदा ही जेड़े मसले दे वारस ने। मैं उस नबी दी बात सुना जावा, मेरे पाक पैगंबर इस्लाम वास्ते ना एक माई चादर लैके आई। हदीस पाक अंदर लिखा है काले रंग दी चादर सी, उत्ते सफेद कढ़ाई हुई सी। सुभान अल्लाह। इंज आका मस्जिद नबी च बैठे ने, ये माई मस्जिद च आई, सोने मैं तुहाडे वास्ते चादर का तोहफा लैके आई है। मेरे आका इस्लाम ने वो बीबी के सामने ना इंज चादर की बुक्कल मारी, आका इस्लाम ने इंज बुक्कल मारी तो मेरे नबी तो उंज ही बड़े सोहने सन। सुभान अल्लाह। तो काले रंग की जो चादर उत्ते लई तो महबूब उंज ही बड़े सोहने लगते पै सन। सुभान अल्लाह। आका बड़े फबदे पै सन, बड़े सोहने लगते पै सन। तो सहाबा नाल मस्जिद नबी भरी हुई, एक सहाबी सामने बैठा तो पता ही क्या सोने अज तो तुम बड़े सोहने लगते पै जी। सुभान अल्लाह। एवं कोई 2-4 मिनट गुजरे ना तो फिर आंदा सोने अज तुम बड़े सोहने लगते पै जे। सुभान अल्लाह। जो तीसरी बार आख्या ना तो नबी अली सलाम नालों सोहना तो सियाना कौन हो सकता है। मेरे आका इस्लाम दिल में समझ गए भी सहाबी का जी करदा भी चादर मैनू दे दे। मेरे सहाबी का जी कर दे आंदे ने औरत एक तोहफा ले आई, ले आके सोने नबी नू फड़ाई। मेरे महबूब ने ज़ेबोतन फरमाई। सहाबी एक बैठा होया सी जो अगे आखन लगा चादर किड्डी सोहनी लगे। सोने अज तो बड़ी चादर तुहानू सोहनी लगदी भी। ते आका इस्लाम फरमांदे ने लै तेनू चंगी लगदी है ते तू लै जा भाई, असी इसे तरह कर लवांगे गुजारा। तेरा दिल क्यों तरसे मेरे यारा। लै तू लै चादर ते जा। आका इस्लाम ने चादर लाई ते सहाबी नू फड़ा दी। उन्हें जल्दी नाल फड़ के ना ते कछमे मारी। ये नहीं आख्या भी मैं नहीं लैंदा, जल्दी नाल। ते सहाबा कह लगे यार तेरी ये आदत सानू चंगी नहीं लगी, तू नबी बाद उतो चादर लुहा ली, हया कर कुछ शर्म कर। ते सहाबी रसूल रोवन लग पिया। सहाबी कहता जेड़ी गल दा मैनू पता तुहानू नहीं पता, है तैनू की पता। अल्लाह। सहाबी आंदा ना नबी पाक ने जिंदा सदा रहना है ना मैं जिंदा सदा रहना है। आखिर एक दिन मुस्तफा ने भी दुनिया छड़ जाना है तो मैं भी दुनिया छड़ जाना है, पर मैं चादर नूं जाके घरी संभाल के रखांगा। जदों मैं फौत होवां आपदे घर वालियां नूं कहांगा एदा मैनू कफन दे आ जे। सुभान। एदा मैनू कफन दे आ जे, क्योंकि जेड़ा कपड़ा मुस्तफा दे जिस्म नूं लग जाए उन्होंने अग नहीं साड़दी। इस वास्ते तोहफे दिया भी करो तो तोहफे लिया भी करो।
یہ نہیں بھی ہوں تھی اتوں یہ حساب لاؤ بھی نبی پاک نے چادر دیتی تھی سویرے حافظ اقبال صاحب کو تاری موٹر سائیکل کتنی سونی ہے سانو دے چھڑو اللہ اکبر اللہ تحفے دے بھی دیو تے لے بھی لو بہرحال جیڑی میں بات کرنی چاہنا میرے آقا علیہ السلام دا مدینے والوں پیارے سارے مدینے والے پچھے پچھے ڈاچی اگے اگے تے مدینے والے دیاں نکیاں نکیاں انصار قبیلے دیاں بچیاں مکانہ دیاں چھتاں تے کھڑیاں ہو گئیاں تے آدیاں کی نے آدیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں اے جے پیار اللہ نبی پاک سانو بھی ایسا پیار نصیب فرمائے ساریاں بچیاں نا نالے چھتاں دے بنیریاں تے کھڑیاں نے تے نالے آدیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں وار دیاں اج آیا ہے پیر حقانی نی مائی آمنہ داب دل جانی نی جبریل جداب دربانی نی اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں کیا شان ہے سلا پہاڑی داب کیا شان او دی اسواری داب سانو حکم ہے تابع اداری داب بوندا برسیاں باغ بہار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں آقا علیہ السلام دی ڈاچی نا انج خالی ایک پلاٹ آیا تے ڈاچی نے گوڑا نوا دیتا صحابہ کہندے نے معلوم ہوندا سی جی میں ڈاچی بہن لگی پر ڈاچی بیٹھی نا تھوڑی جی اگے جا کے نا ڈاچی واپس آ کے اس خالی پلاٹ چ بہ گئی میرے آقا علیہ السلام ڈاچی تو تھلے اترے نبی کریم فرماندے نے آ سامنے دروازہ کدھر ہے لوگاں دسیا جی اے ایک غریب بندہ ہے ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کیونکہ جڑا اللہ تے امیدہ رکھے اللہ بے امید نہیں کردا ابو ایوب انصاری دی امید لگی ہوئی سی اللہ آج فیصلہ تیرے ہاتھ اندر ہے نبی غریبہ کری جاندہ ہے کہ امیرہ کری جاندہ ہے آپ فرما دے اے سامنے دروازہ کدھر ہے لوگاں دسیا جی اے ابو ایوب انصاری دا ہے آقا فرما دے جاؤ پھر انہوں جا کے مبارک دیو اگر میری ڈاچی نے سواری نے کار پسند کیتا ہے تے ابو ایوب انصاری دا پسند کیتا اور نہ جا کے کنڈی کھڑکائی میرے نبی دا صحابی باہر نکلیا ابو ایوب انصاری یار تینوں مبارک ہوئے آدھا قادی مبارک اور تیرے کارج سارے جہان دی رحمت آ رہی ہے سبحان اللہ ابو ایوب انصاری نے دروازہ کھولے آپ میرے آقا فرما دے نے ابو ایوب میری ڈاچی دا پلانا چکتے کار لے چل ابو ایوب انصاری نے پلانا چکیا کار لے سارے مدینے نے مبارک دیتی سارے مبارکہ دینا آ رہے ہیں نالے آقا علیہ السلام دی زیارت کرنا آ رہے ہیں نالے ابو ایوب انصاری نو مبارک دینا آ رہے ہیں اچھا خیر آقا فرما دے نے اے خالی پلاٹ ہے جڑا کندہ ہے لوگاں دسیا جی اے مدینے دے 2 یتیم نے انہاں دا پلاٹ ہے میرے آقا فرما دے نے انہاں دی کفالت کون کر رہے ہیں سونے انہاں دا چاچا ہے کائنات دے سردار فرما دے نے جے انہاں دے چاچے نو بلا کے لیاؤ چاچا آ گیا جی آقا میں نو حکم دسو میرے نبی فرما دے نے آ پلاٹ بیچنا ہی آ پلاٹ جڑا خالی جتھے میری ڈاچی بیٹھی ہے اے بیچنا ہی وہ کہندہ سونے بیچنا کا دے لیے تسی اونجی لے لو بیچنا کا دے واسطے پیسے کا دے نہیں لینے نے ساڑی تے جان بھی حاضر ہے آج بھی لوگ ہے گئے نے مولوی صاحب آپ پلاٹ لو تے مسجد بناؤ تو انہوں ساری زندگی یہ تو ہلاک ہوئی نہیں سکتا آقا علیہ السلام نے فرما لگا ابو ایوب انصاری کہنے سونے تسی اونجی لے لو پر میرے نبی علیہ السلام نے آج تو 1600 سال پہلے ایک گل سمجھا دیتی مفتی پلاٹ نہیں لینا آقا فرما دے نہیں میں قیمتاً لواں گا پیسے ادا کراں گا میں اس پلاٹ دے وچ اللہ دا گھر مسجد بنانی اے دے میرے کو پیسے لے وہ کبھی نہیں لینے آقا فرما دے میں دینے نے خیر ریٹ طے ہو گیا پیسے طے ہو گئے پچھلے پاسے ابو بکر صدیق کھڑے سن رضی اللہ تعالی عنہ سودا ہو گیا پیسے طے ہو گئے صدیق اکبر آدھے نے سونے آپ اے دے نال ریٹ طے تسی کر لو تے پیسے میں کلا ہی دے دیواں گا اے سارے پلاٹ دے پیسے میں ہی دے دیواں گا آج بھی کئی بندے بھائی نے مولوی صاحب تسی مستری کو سارا صاحب لو آ لو اندے پیسے میں ہی دے دیواں گا
اب بارڈر سارا مسجد دا میں ہی لوا دیواں گا. کیوں جی سردار صاحب؟ اے مسجد دا بارڈر سارا میں ہی لوا دیواں گا, مسجد دے سپیکر میں لوا دیواں گا, مسجد اے سی میں لوا دیواں گا, مسجد دے پکھے میں لوا دیواں گا. اور آج بھی لوگ ہیں نے, لیکن ابو بکر صدیق کہنے لگے رضی اللہ تعالی عنہ, تسی سودا کرو پیسے میں دیاں گا. سودا ہو گیا, پیسے طے ہو گئے. ابو بکر صدیق نے پیسے دے دیتے, بنیاداں کھٹیجنیاں شروع ہو گئیاں, بنیاداں کھٹیاں گئیاں. 100 ہاتھ لمبی 100 ہاتھ چوڑی میرے مصطفیٰ دی مسجد دی بنیاد کھٹی گئی. اور سب تو پہلی اٹ میرے محمد نے آپ رکھی صلی اللہ علیہ وسلم. مسجد نبوی دی, تیرے میرے محبوب دی جڑی مسجد ہے مسجد نبوی, وہ دی پہلی اٹ مدینے والی سرکار نے آپ رکھی. آقا فرماندے نے ابو بکر کتے؟ سونیا میں حاضر ہاں, دوسری تو رکھ, تیسری میرا عمر تو رکھ, چوتھی میرا علی عثمان تو رکھ. اٹاں رکھیاں گئیاں, پھر بنیاداں پریاں گئیاں, دیواراں تاں ہو گئیاں, اتے جناب کھجوراں دے پھنڈیاں دی چھت پہ گئی. اور ہن ایک چھوٹا جا مسئلہ پیدا ہو گیا. مسئلہ کیے اجے اذان والا مسئلہ اللہ نے دسیا نہیں سی. ہن نمازی کیویں بلائیے بھئی؟ ہونے والا وقت نہیں سی ایتھے سپیکر کھڑکے تے کنگن پر آواز پہنچ جائے. اذان اجے آئی نے, اللہ نے دسی نہیں. صحابہ نو آپ نے پوچھا کیویں کریے؟ بعض صحابہ کہنے لگے جی مسجد اگے اگ بال دیا کرو, جدو اگ بلے گی لوگوں کو پتہ لگ جائے گا نماز دا ٹائم ہو گیا. میرے نبی فرماندے نے نہیں, ایویں تے مجوسی کر دے نے, اسی ایویں نہیں کرنا. بعض صحابہ کہنے لگے کہ نگارہ لیاؤ, نگارہ اکتے رکھو, جدو نماز دا ٹائم ہوئے بجاؤ, نمازی آن گے. اللہ دے نبی فرماندے نے ایویں یہودی کر دے سی, اسی ایویں نہیں کرنا. بعض صحابہ نے کہا جی ڈیوٹی لا دیو, بندیاں دی ڈیوٹی لا دیو, وہ بلا کے لے آن کرن. آقا علیہ السلام فرماندے نے نہیں, اے کام اوکھا ہے. کوٹھے والے تو تانوں پتہ ہے نا بھی عشاء دی اذان ہوئے تے دو بندے جان 4-5 گھراں دے دروازے کھڑکان, آ جاؤ یار نماز دا ٹائم ہو گیا. وہ پتہ کیا نے, اسی نماز آپ دی پڑھنی ہے کہ تیرے لیے پڑھنی ہے, سانوں نہیں اذان سنی جی. معلوم ہوتا ہے کہ بعض بندے کھپے ہوندے نے, پتہ نہیں کیویں بولن یا نہ بولن. میرے نبی فرماندے نے ایمج نہیں کرنا, میں دعا کرنا میرا اللہ کو اسباب پیدا فرمائے گا. اور میرے آقا نے دعا کر دیتی. رات دا ویلا ہے, میرے نبی دا صحابی ستا پہ آئے, ایک بندہ خواب اندر ویکھے, انہیں نگارہ موڑے تے رکھے, پجیا جاندہ پجیا جاندہ. صحابی کہندہ ہے اوے پائی نگارے والے آپ رک جا, نگارہ مینوں دے دے. او کہن لگا توں کی کرنا ہے؟ آدھا ساڑی مسجد بن گئی ہے, اسی نگارہ بنیرے تے رکھاں گے, آواز لاواں گے, نمازی آن گے. او کہندا ہے تو نگارہ کی کرنا ہے؟ میں تینوں نگارہ نہیں دیندا, اے دی جگہ تے میں تینوں کوئی کلمے سکھا دینا. صحابی رسول کہن لگا سکھا کلمے کی سکھانا ہے؟ او آندا جی میں پڑھا اوویں تمہیں مگر پڑھدا جائیں. او پڑھدا اللہ اکبر اللہ اکبر, اشہد اللہ الہ الا اللہ, اشہد ان محمد رسول اللہ, حی علی الصلاۃ حی علی الفلاح, اللہ اکبر لا الہ الا اللہ. اور صحابی نے راج نا ایویں تھوڑے جے وقت جی کلمے سکھ لے. جدو صبح ہوئی آ کے مسجد نبی پاک دے سامنے بیٹھا, صحابی ہس پیا, نالے آپ دی ساری خواب سنا دیتی. آقا فرماندے اور میرے صحابی تانوں مبارک ہوئے, اللہ نے خواب اندر تینوں اذان دے کلمے سکھا دیتے نے. سبحان اللہ سبحان اللہ. میرے آقا فرماندے نے اے جلدی نال میرے بلال نو سکھا دے. صحابی نے جلدی کی پڑھائے بلال نو, ایویں منٹاں سکنڈاں بلال نے کلمے یاد کر لے. ساڑھیاں بابیاں نو کئی دن تے کئی مہینے لگ رہے اذان نہیں آندی. وہ پتہ کیا نے مولوی صاحب ان کیویں اذان یاد کرا, زبان موٹی ہو گئی تے گال پاویں 2 من دی کڈ لوے. بابا 2 من دی گال کڈ سکدا پر اذان دے کلمے نہیں سکھ سکدا. اللہ تے کئی پتہ کی بابا اذان یاد, اور مول صاحب تسی آکھو سانوں تے شرم آندی. معلوم ہوندا پھر روزانہ آکھنا تے بشرم ہوئے نا. اذانہ سکھو, اذانہ آکھو, آپ دیاں اولاداں نو اذانہ سکھاؤ. آقا علیہ السلام نے بلال نو کہنے لگے بلال اچھی جگہ تے کھو کے اذان کہہ دے. بلال نے اذان کہہ دیتی, یہودیاں دے کلیجے پاٹ گئے. ایڈے قیمتی کلمے مسلمانوں نو کتھوں لب پے نے. اذانہ ہو رہی نے, نمازی آ رہے نے, حتیٰ کہ
میرے محمد دی مسجد بھری گئی، سبحان اللہ، میرے آقا دی مسجد نمازیاں نال بھری گئی۔ اللہ کرے ساڈیاں مسجداں بھی نمازیاں نال بھریاں جان، سبحان اللہ۔ اللہ کرے نمازیاں نو شوق پیدا ہوئے، مسجداں دے نال پیار کرو، مسجداں دے نماز پڑھن واسطے آؤ۔ اے مسجداں قیامت نو گواہی دین گیاں، اور جس محلے دے اندر مسجد ہوئے لوگ نماز پڑھن آن تے مسجد انہاں دے حق وچ بد دعا کر دیے، کیا تسی مینوں ویران کیتا ہے، اللہ تواڈے گھراں نوں ویران کر دے وے۔ اور ویرو اللہ دے حضور دعا ہے اللہ سانو مسجداں نال پیار نصیب فرمائے اور مسجداں دے اماماں تے خطیباں نال پیار نصیب فرمائے۔ اے میں پھر دوبارہ دس دیواں، مسجد پھب دیے خطیب تے امام نال، کیوں جی حافظ اقبال صاحب، کیوں جی مولانا امین شیخ صاحب، تسی تو ماشاء اللہ بزرگ ہو گئے، چٹی داڑھی ہو گئی، انہاں تے ساری زندگی مسجد دے نال لنگاتی، مسجد دے وچ امام خطیب رہے۔ لیکن میں ایک مثال طور دسنا، تسی جو کوٹھو ایک برات لے کے ٹر پو، لو جی اسی برات چلے ہاں تے رات کو پوچھ لوے بھی تہاڈی برات دا لاڑا کتھے، تے بندے کہن نہیں لاڑا کو نہیں، برات اونج ہی جاندی، تو انہاں کہنا تسی کملے ہو گئے جے، کدی لاڑیاں تو بغیر بھی براتاں پھبیاں نے۔ اسی طرح مسجد امام تے خطیب تو بغیر نہیں جے پھب دی، جنی خدمت ہو سکے اپنے امام خطیب دی کرو، اور خطیباں تے اماماں واسطے میں اے حکم دیاں گا اور حکمن بات کہاں گا، جدو ادھی رات اور رات ٹال دی بھی ہوئے نا تے ادو مسلح مال لیا کرو، جڑے جڑے لوگ تو انال خدمت کر دینے انہاں واسطے دعاواں کریا کرو۔ اے میرے محمد دی سنت مبارکہ ہے۔ آقا علیہ السلام جدو ادھی رات اور رات ٹال دی نا، میرے آقا بسترہ چھڑ دیں دے، مسلح مال لیں دے۔ جس بندے نو اللہ نے ممبر رسول اور مسلح رسول دا وارث بنایا ہے، او دا حق بندا ہے لوگ ستے پہ آون تے وہ مسلح مال کے کھڑا ہوئے تے اللہ دے سامنے دعاواں کردہ پہ ہوئے، یا اللہ جنہیں میرے نمازی نے، جنہیں اتھے بچے پڑھن والے نے، جنہیں محلے والے نے، پنڈ والے نے، عرش والے ربا سارے نو معاف فرما دے، اللہ سارے ہوتے رحم فرما دے۔ اے عالم دین دا حق بندا ہے، اور عالم دین دا حق پتہ کی بندا ہے، نمازی وداوے کٹاوے نا۔ نمازی مینوں یاد ہے حافظ اقبال صاحب، کوئی میں منہ تے تعریف نہیں کرنا چاہتا، ویسے تو نہیں گل، وہ جڑی مسجد رہ کے آئے نا، میرے 2-3 دفعہ اتھے درس ہوئے صبح دے، تو میں ویکھیا کہ 100-150 بچہ اتھے پڑھن لیا، ایک اینج لین پری، ایک ادھر پری، ایک ادھر پری۔ میں ویکھ کے بڑا خوش ہوا، میں کہا یار یہ اللہ دی رحمت ہے کہ اللہ اس نوجوان کو دین دا کام لے رہے ہیں۔ اور جڑے انہاں دے مقتدی نمازی اتنے خدمت گزار، اجے درس مکمل ہویا ہے، ختم ہوا ہے، کوئی چائے لے کے آ رہا ہے، کوئی جی میں کھانے دا انتظام، نمازیاں دے نال امام خطیب دی شان ہے۔ تے جے جو خطیب صاحب آمن واز کر تے کوئی نمازی سلام ہی نہ لوے، تو آدھے نے جے جے نمازیاں سلام نہیں لیا، امام یہ ہو جائی ہوئے گا۔ امام خطیب عادت پائے کہ آپ دے امام دی، خطیب دی، آئے مہمان دی، عالم دین دی قدر کی کرنی ہے اور عزت احترام کی کرنا ہے۔ اور حافظ اقبال صاحب میں انہوں داد دینا اور مبارک دینا، اے دین دا کام کر رہے ہیں، اللہ انہوں دی عزت دی اور انہوں دے ایمان دی حفاظت فرمائے، انہوں دے جماعتیاں دی اللہ پاک حفاظت فرمائے، اللہ پوری جماعت تے رحمت فرمائے، جنہیں بچیاں بچے تھے پڑھن اللہ انہوں نے آپ دے دین واسطے قبول فرمائے، سارے پنڈ واسطے، سارے محلے واسطے میری دعا ہے اللہ ساریاں نو اس مسجد دے نال پیار کرن دی توفیق نصیب فرمائے۔ اتنا ہی واز کافی ہے، پھر کدی انشاءاللہ موقع بنیا باقی گفتگو پھر ہوئے گی۔ آخر دعوان الحمدللہ۔ ہاں سردار ظفر صاحب انہاں دے والدین واسطے دعا کرو، جی میں اسی ایتھے مسجد سے بیٹھے ہیں، اللہ انہاں نو جنت دیاں عالی شان کوٹھیاں میں بٹھا دے، اچھی آمین کہہ دے۔ اے جگہ انہاں نے آپ دے والدین واسطے وقف کی تھی۔ سردار صاحب اللہ پاک تانوں بھی صحت دے وے، عزت دے وے، اور اللہ تانوں سدا سلامت رکھے۔ اور باقی جماعتی جنہاں نے بھی تعاون کیتا ہے انہاں واسطے میری دعا ہے اللہ پاک انہاں دا تعاون قبول فرمائے۔ اور مینوں حافظ اقبال صاحب نے یہ بھی اشارتاً دسیا کہ اے جنہ بارڈر لگا ہوا ہے نا جڑا بڑا خوبصورت ہے، یہ بھی سردار صاحب نے لگوایا ہے۔ اللہ ایڈیاں خوبصورت عالی شان کوٹھیاں انہاں دے والدین نو نصیب فرمائے اور جنت دے اللہ محل چوارے نصیب فرمائے۔ بابا رانجھا تہاڈا کی نام ہے نا؟ بابا سرور بابا رانجھا اور دیگر جماعتی جنہاں دے مینوں نام یاد نہیں، انہاں دی بڑی تگو دو ہے
اور بڑی محنت ہے اور انہوں نے آپ کئیاں ماریاں نے اور اتھے بڑی محنت کیتی ہے. میری دلی دعا ہے اللہ انہوں دی محنت نو قبول کر لے. اور بھائی سرور صاحب میرے اچھے دوست نے بیکری والے, انہوں نے حکمن کیا کہ میرے والد صاحب واسطے دعا کرے جے اللہ انہوں دے والد صاحب نو جنت الفردوس نصیب فرمائے. اور جتنے آئے جے جنہ دے والدین فوت ہوئے نے اللہ سب نو معاف فرمائے, جنہ دے والدین بیمار نے اللہ صحت یاب فرمائے. میں ایک اعلان کرنا ہے, ویسے تو کہ مرضی تہاڈی ہے. کنگن پور دے اندر الحمدللہ آپ ایک بہت بڑا مرکز بنا رہے ہیں سیما دے ہاسپٹل دے پچھلی سائڈ تے. الحمدللہ بنیاداں مکمل ہو گئی نے اور اتھے ہونا 3-4 دن تو بعد بھرتی پوانی ہے اور تقریباً کوئی 50 ٹرالا اتھے بھرتی دی پینی سردار صاحب. اور آج ہی میں انہوں نے گال کر کے آیا تو انہوں نے کہا بھی جیسی 900 دی ایک ٹرالی پاواں گے, یعنی بھرتی دی نا 900 دی ایک ٹرالی. میں یہ نہیں تمہیں کہنا تھی ان کو مول صاحب کہتے ہیں میرے مرکز واسطے بھی تعاون کرو, تسی دل کرے تو اتھے بھی کر دیو, وہ مٹی جو دے سٹی جاوے تے میں بھی مر جانا ہے تسی بھی مر جانا ہے. اتھے اللہ اکبر دیاں صداواں ہون گیاں انشاءاللہ الرحمن میرا اللہ درجے بلند کرتا ہی رہے گا. اور اس مرکز نو بھی اللہ قیامت تک آباد رکھے. مینوں 8-9 سال دا عرصہ ہو گیا اتھے جمعہ پڑھا دیا. میری ایک دل دی خواہش سی اللہ میں آپ دی زندگی جنا کنگن پور دی سرزمین میں بھی ایک مرکز بنا کے جاواں. کیوں اے نہیں کئی بندے پتہ کیا ہیں اور مولوی صاحب نے آپ دی روٹی راٹی دا ذریعہ کھول لیا جی میں اگے سی بھوکے مرن ڈے ہاں اگے بھی روزی ملتی پئی روٹی اگے بھی ملتی پئی لیکن ایک اللہ دی رحمت ہے اللہ دا انعام ہے جہدے کولوں اللہ دین دا کام لے لوے او دے واسطے اگر تسی تعاون کرو تاں بھی ٹھیک ہے نہ کرو تے دعا ہی کر دیو تہاڈی دعا ہی کافی ہے لیکن میں اے کہاں گا او دے واسطے جتنا ہو سکے ہون نہیں پھر صحیح میرے تہاڈی ملاقات ہوندی رہندی ہے اگر تسی ایک ٹرالی بھی دیو نا او دے واسطے تو انشاءاللہ الرحمن اوتے بہار لگے گی انشاءاللہ بہت بڑا مرکز بنے گا اللہ کریم رحمت فرمائے اللہ آپ دا فضل فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما یا اللہ اس مسجد نو ایک بہت بڑا مرکز بنا اللہ پوری بستی اتے رحم فرما اللہ ساری بستی والا نو معاف فرما یا اللہ مولانا اقبال صاحب دی محنت کوشش محبت قبول فرما انہاں دے جماعتی رفقاء دے ایمان وچ برکت فرما عزت والی صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرما اللہ سردار ظفر صاحب دے والدین دیاں قبراں نو جنت دے باغیچے بنا اللہ قبراں نور نال منور فرما اللہ پتر نے اللہ انہاں واسطے جگہ دا وقف کرن دا اعلان کیتا یا اللہ جے اے تیری زمین دا ٹکڑا تیرے بندے نے تیرے گھر واسطے وقف کیتا ہے اللہ تو اے دے سردار ظفر صاحب دے والدین دے نام جنت دیاں کوٹھیاں لاٹ فرما اللہ بھائی سرور دے والد صاحب دی قبر نو جنت دا باغ بنا اللہ قبر نو ٹھنڈیاں فرما ادھے نگاہ تک فراغ فرما یا اللہ جنہیں بچے اس مرکز مسجد دے اندر پڑھن سارا نو آپ دے دین واسطے قبول فرمانا اللہ جی جنہ دوستاں نے اس مسجد مرکز دے نال خدمت کیتی تعاون کیتا جانی مالی تعاون کیتا اللہ جی تسی قبول فرما کے اللہ جنت دے داخلے نصیب فرما دیو یا اللہ سی فقیر تواڈے اللہ سانو رحمت دا خیر فرما اللہ ساڈے تے رحمت دی بارش فرما یا اللہ جنہیں آئے نے سب نو معاف فرما گھراں وچ میریاں ماما بہناں نو معاف فرما اللہ بھائی بلال کنگن پور تو آیا ہے اللہ اس مرکز دی ویڈیو بنان واسطے اللہ جتھوں تک لوگ ویکھن گے اللہ اے دے واسطے اور دوستاں واسطے صدقہ جاریہ ہوئے گا اللہ اس نوجوان دی جوانی وچ برکت فرما اس دے والدین نو معاف فرما اے دے بہناں پائیاں نو معاف فرما اللہ اسی تیرے کول رزق دا سوال کرنے ہاں سانو رزق حلال وسیع عطا فرما دنیا آخرت دی عزت نصیب فرما اللہ مقروضاں دے قرضے دور فرما تنگ دستاں دیاں تنگیاں دور فرما اللہ بے اولادیاں نو نیک سونی اولاد عطا فرما اللہ جنہ دی اولاد نافرمانے ماپیاں دی فرما بردار بنا اسی تیرے فقیر اللہ فقیران رحمت دا خیر فرما صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم